أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. یا نبی نظر کرم فرمانا، یا نبی نظر کرم فرمانا، ہے حسنین کے نانا نانا، ہے حسنین کے نانا. تبابات کے صدقے ہم سب کو، تبابات کے صدقے ہم سب کو مدینے پاک بلانا، مدینے پاک بلانا، ہے حسنین کے نانا نانا، اے حسنین کے نانا. آپ کے گھر کا ہوں میں بھکاری، آپ ہیں میرے دادا. سارے رشتے ناتوں سے ہے پیارا اپنا ناتا. آپ تو ہیں آتا ہے جن کو سب کی لاج نبھانا، ہے حسنین کے نانا نانا، ہے حسنین کے نانا. سج گئی ہے میلاد کی محفل، کیا ہے خوب نظارہ. کیف و مستی میں ٹوپا ہے یہ ہو عالم سارا. ڈھونڈ رہی ہے آپ کی رحمت بخشش کا بہانہ، ہے حسنین کے نانا نانا، ہے حسنین کے نانا. علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. میری جولی میں رہتے ہیں سدا ٹکڑے محمد کے، میری جولی میں رہتے ہیں سدا ٹکڑے محمد کے. ازل سے کھا رہا ہے الگدا ٹکڑے محمد کے. سبحان اللہ. میری جولی میں رہتے ہیں سدا بے محمد کے.
پڑی ہے کیا مجھے شاہوں کے در سے جا کے میں مانگوں کھلاتا ہے مجھے میرا خدا ٹکڑے محمد کے میری جولی میں رہتے ہیں سدا ٹکڑے محمد کے میری جولی میں رہتے ہیں سدا ٹکڑے محمد کے جنہیں کھا کر ابو بکر و عمر و عثمان بنتے ہیں جنہیں کھا کر ابو بکر و عمر و عثمان بنتے ہیں کہ رتبے میں کچھ ایسے جدا ہیں ٹکڑے محمد کے میری جولی میں رہتے ہیں سدا ٹکڑے محمد کے سبحان میرے اللہ مولا علی و فاطمہ حسنین کے صدقے میری نسلوں کو بھی کرنا عطا ٹکڑے محمد کے میری جولی میں رہتے ہیں سدا ٹکڑے محمد کے سبحان اللہ ازل سے کھا رہا ہے ہر گدا ٹکڑے محمد کے ہے شہر علم خود آقا علی ہے اس کا دروازہ تو دروازے سے اور کھا جا ٹکڑے محمد کے میری جولی میں رہتے ہیں سدا ٹکڑے محمد سے محمد کے سبحان اللہ ازل سے کھا رہا ہے ہر گدا ٹکڑے محمد کے تیرا دامن کبھی سبتین خالی ہو نہیں سکتا تیرا دامن کبھی سبتین خالی ہو نہیں سکتا کہ دیتے ہیں تجھے آلے ابا ٹکڑے محمد کے میری جولی میں رہتے ہیں سدا ٹکڑے محمد کے سبحان اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ میرے معبود کو پیارے میرے سرکار کے گیسو سبحان اللہ میرے معبود کو پیارے میرے سرکار کے گیسو عروج حسن سے آگے میرے سرکار کے گیسو میرے معبود کو پیارے میرے سرکار کے گیسو گماتی میں سلمہ پانی میں منہ مبارک کو گماتی میں سلمہ پانی میں منہ مبارک کو مریضوں کو شفا دیتے میرے سرکار کے گیسو مریضوں کو شفا دیتے میرے سرکار کے گیسو نہ گنگرالے نہ بالکل سیدھے وہ گیسو خمیدہ ہیں نہ گنگرالے نہ بالکل سیدھے وہ گیسو خمیدہ ہیں گنے اور رنگ میں کالے میرے
سرکار کے گیسو گنے اور رنگ میں کالے میرے سرکار کے گیسو میرے معبود کو پیارے میرے سرکار کے گیسو منا میں بال کٹوا کر دیا جب حکم آقا نے منا میں بال کٹوا کر دیا جب حکم آقا نے ابو طلحہ نے پھر بانٹے میرے سرکار کے گیسو ابو طلحہ نے پھر بانٹے میرے سرکار کے گیسو عمر سے عالم برزخ میں ملنے پر یہ پوچھوں گا عمر سے عالم برزخ میں ملنے پر یہ پوچھوں گا کفن میں کس لیے رکھے میرے سرکار کے گیسو کفن میں کس لیے رکھے میرے سرکار کے گیسو فقط اس واسطے خالد نے ایک مار کا جیتا فقط اس واسطے خالد نے ہر ایک مار کا جیتا انہوں نے ٹوپی میں رکھے میرے سرکار کے گیسو انہوں نے ٹوپی میں رکھے میرے سرکار کے گیسو سبحان اللہ نکل آتی بنا کنگھی کیے ایک مانگ زلفوں میں نکل آتی بنا کنگھی کیے ایک مانگ زلفوں میں کچھ ایسے وسط سے ہٹتے میرے سرکار کے گیسو کچھ ایسے وسط سے ہٹتے میرے سرکار کے گیسو ملائک حوریں اور غلمان تکتے ہوں گے حسرت سے ملائک حوریں اور غلمان تکتے ہوں گے حسرت سے سنوارے جب حلیمہ نے میرے سرکار کے گیسو سنوارے جب حلیمہ نے میرے سرکار کے گیسو عروجے حسن سے آگے میرے سرکار کے گیسو سبحان اللہ میرے آقا نے سجدوں میں زمین کو بھی نوازا تھا میرے آقا نے سجدوں میں زمین کو بھی
نوازا تھا زمین بارہا چومے میرے سرکار کے گیسو زمین بارہا چومے میرے سرکار کے گیسو میرے معبود کو پیارے میرے سرکار کے گیسو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ وسلم علیکہ یا حبیب لازار پھرتے ہیں وہ لازار پھرتے ہیں وہ لازار پھرتے ہیں تیرے دن بہار پھرتے ہیں سبحان اللہ لازار پھرتے ہیں وہ لازار پھرتے ہیں سبحان تیرے دن بہار پھرتے ہیں جو تیرے در سے یار پھرتے ہیں در بدر یوں ہی خار پھرتے ہیں در بدر یوں ہی خار پھرتے ہیں تیرے دن بہار پھرتے ہیں وہ لازار پھرتے ہیں اس گلی کا گدا ہوں میں جس میں اس گلی کا گدا ہوں میں جس میں مانگتے تاجدار پھرتے ہیں سبحان اللہ بے شک مانگتے تاجدار پھرتے ہیں تیرے دن بہار پھرتے ہیں وہ لازار پھرتے ہیں پھول کیا دیکھوں میری آنکھوں میں پھول کیا دیکھوں میری آنکھوں میں دشتے طیبہ کے خار پھرتے ہیں دشتے طیبہ کے خار پھرتے ہیں تیرے دل بہار پھرتے ہیں سبحان اللہ لازار پھرتے ہیں در وہاں بولتے ہیں ہر کارے
پہرا دیتے سوار پھرتے ہیں پہرا دیتے سوار پھرتے ہیں تیرے دل بہار پھرتے ہیں وہ صوب لالازار پھرتے ہیں سبحان اللہ خائے غافل وہ کیا جگہ ہے جہاں خائے غافل وہ کیا جگہ ہے جہاں پانچ جاتے ہیں چار پھرتے ہیں پانچ جاتے ہیں چار پھرتے ہیں تیرے دل بہار پھرتے ہیں وہ صوب لالازار پھرتے ہیں کوئی کیوں پوچھے تیری بات رضا کوئی کیوں پوچھے تیری بات رضا تجھ سے کتنے ہزار پھرتے ہیں تجھ سے کتنے ہزار پھرتے ہیں تیرے دن بہار پھرتے ہیں وہ صوب لالازار پھرتے ہیں سبحان اللہ تیرے دل بہار پھرتے ہیں سبحان اللہ صلی اللہ بے کمالہ کشف الدجا بے جمالہ حسن جمیع خصالہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ جو رہا تھا عرش برین پر جو رہا تھا عرش برین پر وہی چاند اترا زمین پر وہی چاند اترا زمین پر او حلیمہ تجھ کو مبارک ہو حلیمہ تجھ کو مبارک یہی انبیاء کا امام ہے بلغ العلا بے کمالہ کشف الدجا بے جمالہ حسن جمیع خصالہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ کہاں میرا تاجور تو کہاں میرا تاجور تو زمین پر ہے وہ
عرش پر تو زمین پر ہے وہ عرش پر جو میرے نبی کی ہے جوستگو جو میرے نبی کی ہے گفتگو وہ تمام حق کا کلام ہے میں نثار تیرے کلام پر میں نثار تیرے کلام پر ملیوں تو کس کو زبان نہیں ملیوں تو کس کو زبان نہیں وہ سخن ہے جس میں سوہن نہ ہو وہ سوہن ہے جس میں سوہن نہ ہو وہ بیان ہے جس کا بیان نہیں تیرے آگے یوں ہے دبے رچے تیرے آگے یوں ہے دبے لچے فسحا رب کے بڑے بڑے فسحا رب کے بڑے بڑے کوئی جانے منہ میں زبان نہیں کوئی جانے منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں بالغ العلا بے کمال ہی کشف الدجا بے جمال ہی حسن جمیع خصال ہی صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ یہ خوشی بھی کتنی عظیم ہے یہ خوشی بھی کتنی عظیم ہے تیرے گھر میں ذکر حبیب ہے تیرے گھر میں ذکر حبیب ہے تو نبی سے کتنا قریب ہے تو نبی سے کتنا قریب ہے یہ تو اپنا اپنا نصیب ہے نہ تو میرا کوئی کلام ہے نہ تو میرا کوئی کمال ہے نہ دخل ہے اس میں غرور کا نہ دخل ہے اس میں غرور کا مجھے رکھتے ہیں وہ نگاہ میں مجھے رکھتے ہیں وہ نگاہ میں یہ کرم ہے میرے حضور کا بالغ العلا بے کمال ہی کشف الدجا بے جمال ہی حسن جمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ وہی لامکان کے مکین ہوئے وہی لامکان کے مکین ہوئے سر عرش تخت نشین ہوئے سر عرش
تخت نشین ہوئے وہ نبی ہے جس کے ہے یہ مقام وہ نبی ہے جس کے ہے یہ مقام وہ خدا ہے جس کا مکان نہیں ہو درود تجھ پہ بھی آمینہ ہو درود تجھ پہ بھی آمینہ تیرے لال پر بھی سلام ہو تیرے لال پر بھی سلام ہو تیری گود کتنی عظیم ہے تیری گود کتنی عظیم ہے ملا جس کو ماہ تمام ہے کروں مدح اہل دور رضا کروں مدح اہل دور رضا پڑے اس بلا نے میری بلا پڑے اس بلا میں میری بلا میں گدا ہوں اپنے کریم کا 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 میرا دین پارائے نا نہیں بارہ اولا بے کمال ہی کاشف دجا بے جمال ہی حسن جمیل خصال ہی صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ گڑی بھی آئے گڑی گڑی وہ گڑی بھی آئے گڑی گڑی تیرے در پہ ہو میری حاضری تیرے در پہ ہو میری حاضری میں کہوں غلام ہوں آپ کا میں کہوں غلام ہوں آپ کا وہ کہیں کہ ہم کو قبول ہے جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا جسے چاہا اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی بات ہے خدا خدا کا یہی ہے در خدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی
مفر مکر نہیں اور کوئی مفر مکر جو وہاں سے ہو یہی آ کے ہو جو وہاں سے ہو یہی آ کے ہو جو یہاں نہیں تو وہاں نہیں بالغ اللہ بے کمال ہی کشف الدجا بے جمال ہی حسن الجمیع خصالہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ اللہم صلی علی محمد ہے سبا مصطفیٰ سے کہہ دینا مارے سلام کہتے ہیں یاد کرتے ہیں آپ کو شام و سحر یاد کرتے ہیں آپ کو شام و سحر سہارے سلام کہتے ہیں سبز گنبد کی ان فضاؤں کو سبز گنبد کی ان فضاؤں کو دل ہمارے سلام کہتے ہیں اللہ اللہ حضور کی باتیں مرحبا رنگ نور کی باتیں اللہ اللہ حضور کی باتیں مرحبا رنگ نور کی باتیں چاند جن کی بلائیں لیتا ہے چاند جن کی بلائیں لیتا ہے اور تارے سلام کہتے ہیں اللہ اللہ حضور کے گیسو بینی بینی مہکتی خوشبو اللہ اللہ حضور کے سو بینی بینی مہکتی وہ خوشبو جس سے معمور ہے فضا ہر سو جس سے معمور ہے فضا ہر سو نظارے سلام کہتے ہیں ظاہر طیبہ تو مدینے میں پیارے آقا سے اتنا کہہ دینا ظاہر طیبہ تو مدینے میں پیارے آقا سے اتنا کہہ دینا آپ کی گرد راہ او آقا آپ کی گرد راہ کو آقا سہارے سلام کہتے ہیں محمد کا نام آتا ہے رحمتوں کا پیام آتا ہے جب محمد کا نام آتا ہے رحمتوں کا پیام آتا ہے لب ہمارے درود پڑھتے ہیں
लब हमारे दरूद पढ़ते हैं, दिल हमारे सलाम कहते हैं। जिक्र था आखिरी महीने का, तज़करा छिड़ गया मदीने का। जिक्र था आखिरी महीने का, तज़करा छिड़ गया मदीने का। हाजियो मुस्तफा से कह देना, हाजियो मुस्तफा से कह देना, मिलके सारे सलाम कहते हैं। सब्ज़ गुंबद की उन फिजाओं को, सब्ज़ गुंबद की उन फिजाओं को, दिल हमारे सलाम कहते हैं। या इलाही सदकाए आले रसूल, ये सलामे आजिज़ाना हो कबूल। दस्त बस्ता है खड़े अपनी हाज़िर गुलाम पेश करते हैं गुलाम अलैहिस्सलाम। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद व बारिक व सल्लम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद व बारिक व सल्लम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कुल या अय्युहल काफिरून ला अअबुदु मा तअबुदून वला अंतुम आबिदून मा अअबुद वला अना आबिदु मा अबदतुम वला अंतुम आबिदून मा अअबुदु लकुम दीनुकुम वलिय दीन। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहु कुफुवन अहद। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहु कुफुवन अहद। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहु कुफुवन अहद। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। कुल औज़ु बिरब्बिल फलक मिन शर्रि मा खलक मिन शर्रि गासिकिन इज़ा वक़ब व मिन शर्रि नफ़्फ़ासाति फिल उक़द व मिन शर्रि हासिदिन इज़ा हसद। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। कुल औज़ु बिरब्बिन नास मलिकिन नास इलाहिन नास मिन शर्रिल वसवासिल खन्नास अल्लज़ी युवस्विसु फ़ी सुदूरिन नास मिनल जिन्नति वन नास। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिका वन्हर इन्न शानिअका हुवल अब्तर। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। लीलाफ़ि कुरैशिन ईलाफ़िहिम रिहलतश शिताइ वस्सैफ़ फलयअबुदु रब्ब हाज़ल बैतल्लज़ी अत'अमहुम मिन जुइन व आमनहुम मिन खौफ। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अलम नशरह लक सदरक व वदअना अन्का विज़रक अल्लज़ी अनक़ज़ ज़हरक व रफ़अना लक ज़िक्रक फ़इन्न मअल उसरि युस्रन इन्न मअल उसरि युस्रा फ़इज़ा फ़रग़्त फ़ंसब इला रब्बिक फ़रग़ब। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर्रहीम मालिकि यौमिद्दीन। इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिना सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दालीन आमीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अलिफ लाम मीम ज़ालिकल किताबु ला रैब फ़ीहि हुदल लिल मुत्तक़ीन अल्लज़ीना युमिनूना बिल ग़ैबि व युक़ीमूना अस्सलाता व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून वल्लज़ीना युमिनूना बिमा उनज़िला इलैका मिन क़ब्लिक व बिल आख़िरति हुम यूक़िनून उलाइका ला ख़ौफ़ुन अलैहिम व हुम ला यहज़नून। इन्ना रहमतुल्लाहि क़रीबुम मिनल मुहसिनीन व मा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। मा कान मुहम्मदुन अबा हादिमिर रिजालि वलकिन्न रसूलुल्लाहि व खातमन नबिय्यीन व कान अल्लाहु बिकुल्लि शैइन अलीमा। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद व बारिक व सल्लम सल्लल्लाहु अला मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि व सल्लम सल्लल्लाहु अला हबीबिही मुहम्मदिन व अला आलिहि व सल्लम सय्यदना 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 करीमुन सल्लल्लाहु अलैहि व आलिहि व सल्लम सल्लल्लाहु अला हबीबिही मुहम्मदिन व अला आलिहि व सल्लम सल्लल्लाहु तआला अलैहि व आलिहि व सल्लम। अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर अल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। अल्लाहु अकबर अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर अल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। अल्लाहु अकबर अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर अल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। सुब्हान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। एक दफा सूरत फातिहा की फ्लेवर सूरत इखलास 5 दफा सारे मेरी पढ़ के पूरी हो गई। थोड़े से ज़ाया नहीं करना जरूरत नहीं। पैसा चुप रखना है।
ਜਿਹੜਾ ਕਲਾਮ ਪਾਕ ਪੜਿਆ ਅਭੀ ਜੀ ਨੇ ਪੜ੍ਹ ਕੇ ਦਿੱਤਾ ਹੈ। ਹਾਜੀ ਪ੍ਰਵੇਸ਼ ਸਾਹਿਬ ਔਰ ਉਹਨਾਂ ਦੀ ਬੀਵੀ, ਉਹਨਾਂ ਦੀ बेटा काशफू की बीवी, दूसरा बेटा तैयब की बीवी, हाजी रियाज साहब, शुएब, मुबीन और जी बीवी, अवैस, फियाज, मोहसिन जी बीवी का ससुराल वाले, इमरान अब्बास, जहीर और जी फैमिली, यूनुस और इन्होंने बच्चे और इन्होंने मशीरा, तैर शुदाद, अंकल आजम, फैसल, डॉक्टर मनान आसफ, इजाज चीमा, अमजद भट्ट, बाबर दी बीवी, मियां वारस और दी बीवी, राजा नसीर और दी फैमिली, अमर पट्टी और दे बच्चे, और बाबा जी, साजद और दी भाभी, हाफिज असलम, मोहम्मद नवीद और दी फैमिली, नईम और दी बीवी और दी सासू मां, और मशीरा दी नईम दी मशीरा, कामरान मनीर और दी बीवी, अब्दुल वाहिद, और आमर पट्टी दी वालदा माजदा जी। इन्होंने पढ़ के दिते। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम 15,000 दफा, कलमा तैयबा 72,000 दफा, दूसरा कलमा 1,000 दफा, तीसरा कलमा 2,000 दफा, कलमा अजीम 1,000 दफा, या हय्यु या कय्यूम 40,000 दफा, हस्बुनल्लाह 20,000 दफा, इस इस्तगफार 1,00,000 दफा, ला हौला वला कुव्वता 10,700 दफा, इसमें अल्लाह करीम 21 दफा, इसमें मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम 21 दफा, या अल्लाह या मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम 3,000 दफा, या मुसम्मल अस्माब 20,000 दफा, ऐद नवा 10 दफा, दुआए गंज अर्श 10 दफा, सुबहान अल्लाह 5,000 दफा, अल्हम्दुलिल्लाह 1,000 दफा, ला इलाहा इल्लल्लाह 1,000 दफा, अल्लाहु अकबर 1,000 दफा, अल्लाहू दा जिक्र 2,000 दफा, अल्लाह हुस्समद दा जिक्र 10,000 दफा, या कहारू या जब्बारो 3,000 दफा, वल्लाहु शद्दु 3,000 दफा, या कवियो या अजीजु 3,000 दफा, या सलामु 3,000 दफा, या नूरु समावात वल अर्द 385 दफा, या फताह 2,000 दफा, या मुगनी 7,000 दफा, या सबूक या कदूस या वदूद या रऊफ 945 दफा, या रहीम 2,000 दफा, या वली या नसीर 500 दफा, या नूर 500 दफा, सुबहानल्लाह व बिहम्दिही 2,000 दफा, ला इलाहा इल्लल्लाह वल मालिकुल हक़्क़ुल मुबीन मुहम्मद रसूलुल्लाह सादिकुल वाहिदुल अमीन। दो 200 दफा, सुबहान अल्लाह बाबे, सुबहान अल्लाह वल्हम्दुलिल्लाह ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर 300 दफा, सूरत फातिहा शरीफ 842 दफा, सूरत काफिरून 50 दफा, सूरत इखलास 10,000 दफा, सूरत फलक 50 दफा, सूरत नास 50 दफा, सूरत रहमान 3 दफा, सूरत वाक़िया 40 दफा, सूरत यासीन 50 दफा, सूरत मुज़म्मिल 40 दफा, सूरत मुल्क 40 दफा, सूरत काफ 1 दफा, सूरत कुरैश 777 दफा, सूरत कौसर 700 दफा, सूरत सजदा 5 दफा, सूरत फजर 21 दफा, सूरत मोहम्मद 5 दफा, सूरत फतह 5 दफा, सूरत बकरा 5 दफा, आयतुल कुर्सी 1000 दफा, आयत करीमा 3,500 दफा, सलामुन कौलुन मिन रब्बिर रहीम 3,145 दफा, सूरत बकरा दी आखिरी आयत 10 दफा, एक पारा ते 5 कुरान पाक, दुरूद इब्राहिमी 2,000 दफा, दुरूद ताज 50 दफा, दुरूद तंजीना 50 दफा, और दुरूद सलाम 1,000 दफा, और लसन दुरूद शिफ्र 9,000 दफा, जेड़ा आज महफिल शामिल की 5 लाख दफा दुरूद शरीफ। आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद व बारिक व सल्लम, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद व बारिक व सल्लम, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद व बारिक व सल्लम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अर्रहमानिर रहीम, मालिकि यौमिद्दीन, इय्याका नअबुदु व इय्याका नस्तईन, इहदिनस सिरातल मुस्तक़ीम, सिरातल लज़ीना अनअमता अलैहिम गायरिल मग़दूबि अलैहिम वलद्दालीन, आमीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम, ला ताख़ुज़ुहु सिनतुन व ला नौम,
اللہ ما فی السماوات و ما فی الارض من ذا الذی یشفع عنده بإذنه یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمه الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یئوده حفظهما وهو العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. یا اللہ یا رحمان یا رحیم یا حی یا قیوم. اللہ الصمد اللہ الصمد اللہ الصمد اللہ الصمد. یا مومن یا مؤمن یا قادر یا مقتدر یا رحیم یا کریم یا ستار یا غفار یا اول یا آخر یا بدیع یا بدیع یا باقی یا علی یا رحیم یا رحیم یا کریم یا مقتدر یا منتقم یا کبیر یا جبار یا قہار یا باعث یا باسط یا مقسط یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا حافظ یا حفیظ یا ناصر یا نصیر یا ودود یا ودود یا رؤوف یا وہاب یا رب ربنا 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 اللہ المستعان اللہ المستعان یا نافع یا رافع یا حنان یا منان یا حلیم یا عزیز یا غنی یا مغنی یا مغنی یا غنی یا غنی یا غنی یا غنی یا رزاق یا رزاق یا فتاح یا فتاح یا فتاح یا شکور یا مجید یا واجد یا واجد یا ماجد یا رحیم یا رحیم یا کریم یا کریم یا جمیل یا جلیل یا رحیم یا رحیم یا رحیم یا کریم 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 یا ستار یا غفار یا ستار یا غفار یا ستار یا غفار یا غفور یا غفور یا غفور یا غفور یا بر یا بر یا حی یا حی یا حی یا حی یا قیوم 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 برحمتک استغیث یا سمیع یا بصیر یا سمیع یا بصیر یا سمیع یا بصیر یا نافع یا رافع یا نافع یا رافع یا نافع یا رافع یا ارحم الراحمین خیر الراحمین یا ارحم الراحمین خیر الراحمین یا ارحم الراحمین خیر الراحمین. الف لام میم. اللہ لا الہ الا هو الحی القیوم یا واحد یا ذو الجلال والاکرام. یا اللہ الف لام میم. اللہ لا الہ الا هو الحی القیوم یا واحد یا ذو الجلال والاکرام. الف لام میم. اللہ لا الہ الا هو الحی القیوم یا واحد یا ذو الجلال والاکرام. یا پروردگار عالم تہاڈی دتی توفیق نال اس محفل پاک وچ جنہ بھی ذکر پاک تہاڈا تہاڈے پیارے محبوب دا کیتا گیا تیری دتی توفیق دے نال. یا پروردگار عالم جو انہوں نے درود شریف دا نذرانہ حضور دی بارگاہ وچ پیش کیتا ہے, تلاوت کلام پاک نعت شریف پڑھی گئی, درود و سلام حضور دی پاک بارگاہ وچ تصویر پیش کیتا گیا, اور جو کچھ بھی کلمہ کلام دا میں ذکر کیتا جو نہ پڑھ کے میرے ملک کیتا ہے بچیاں بچیاں نے بزرگاں نے مولا کریمہ قرآن پاک دیاں جنیاں بھی صورتاں اور قرآن پاک بھی جتنا انہوں نے پڑھ کے میرے ملک کیتا مولا کریمہ, اور جو تواڈے پیارے محبوب دے نام دے ورد ولیف جتنے بھی ذکر ذکار میرے مولا کریمہ میرے ملک کیتا گیا وہ سارے صحیح لفظاں دا ثواب. یا اللہ جو کچھ میں کلمہ کلام پڑھیا وہ بھی صحیح لفظاں دا ثواب, اور یا اللہ جو کچھ لنگر شریف پیش کیتا جا رہا ہے وہ بھی ثواب. یا پروردگار عالم سارے دا سارا ثواب خدیت فتن سرکار سلام دی پاک بارگاہ پیش کرتے ہیں. یا اللہ تہاڈی بارگاہ پیش کرنے ہیں. یا اللہ جنوں اپنی شان دے مطابق قبول فرما کے اپنی شان دے مطابق دا اجر و ثواب عطا فرماؤ. یا اللہ جی سارے دا سارا ثواب بالخصوص سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی روح پاک نو سہلے ثواب کرتے ہیں. یا پاک پروردگار عالم نے اپنی پاک بارگاہ قبول اور منظور عطا فرماؤ. یا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنی پاک بارگاہ قبول اور منظور عطا فرماؤ. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جمیلہ دے نال بالکل نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سونے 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 والدین کریم ہیں, نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ازواج مطہرہ, نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیٹیاں بیٹے, صحابہ کرام, صحابیات, تبع تابعین, شہید کربلا, شہید یاؤ, شہید بدر,
حضرت آدم علیہ السلام تو لے کے سرکار وسلم دی روزے محشر تک آنے والے جننے بھی مومن مومنات اولیاء اعظام بزرگان دین سب مومن مومنات دی روحاں نو سیلے ثواب کردے ہیں. بالکل نبی پاک علیہ السلام دے یار حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی، حضرت علی کرم اللہ وجہہ، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نواز امام حسن، امام حسین، کوئی تنے پاک 12 امام بالخصوص امام جعفر صادق رضی اللہ عنہ سیلے ثواب کردے ہیں. حضور غازی باس رمضان دی سیلے ثواب کردے ہیں. حضور دی امت بالخصوص حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ سیلے ثواب کردے ہیں. یا اللہ جڑے دنیا تو لا وارث مومن نہ ٹور گئے، یا اللہ جنہاں وچ کوئی فاتحہ شریف پڑھنے والا کوئی نہیں، انہاں سب مومن دی روحاں بھی سیلے ثواب کردے ہیں. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پاک دا صدقہ بالخصوص میرے جدی امجد حضور قبلہ عالم سرکار سید ذریعہ حسین صاحب دے والدین کریم انگان کو والدہ کو آپ دی زوجہ آپ دی بیٹیاں بیٹے اور آپ دی اولاد پاک دے روح بھی سیلے ثواب کردے ہیں. آپ دے مریدین دے روح بھی سیلے ثواب کردے ہیں. حضور قبلہ عالم سرکار سید میرا علی اصغر شاہ رحمۃ اللہ پاک آپ دی زوجہ آپ دی بیٹیاں بیٹے اور آپ دی اولاد اور آپ دے دربار اقدس وچ جننے بھی دفن اور آپ دی جنی بھی اولاد نذیر دفن ہے، ان سب مومن و مومنات دی روحاں بھی سیلے ثواب کردے ہیں اور آپ دے مریدین دے روح بھی سیلے ثواب کردے ہیں. حضور قبلہ عالم سرکار سید میرا علی حیدرآباد شاہ رحمۃ اللہ پاک آپ دی زوجہ اور آپ دی بیٹیاں بیٹے اور آپ دی اولاد اور مولا کریم جننے بھی آپ دے مریدین اور جننے بھی آپ دے دربار پاک دے وچ دفن سب انہاں مومناں دی روحاں بھی سیلے ثواب کردے ہیں. حضور قبلہ عالم سرکار سید میرا علی اکبر شاہ رحمۃ اللہ پاک دی روح پاک نو سیلے ثواب کردے ہیں. حضور دے وسیلہ جمیلہ دے نال حضور دے دربار اقدس دے وچ جننے بھی دفن آپ دے ارد گرد سب مومناں دی روحاں نو ہی سیلے ثواب کردے ہیں. سید قیم علی شاہ، سید قادر حسین شاہ آپ دی زوجہ آپ دی بیٹیاں بیٹے اور آپ دی اولاد اور آپ دے دربار اقدس دے وچ جننے بھی دفن انہاں سب مومن مومنات دی روحاں نو بھی سیلے ثواب کردے ہیں. یا پروردگار عالم سید غلام حسن شاہ، سید غلام علی شاہ، سید ہاشم حسین شاہ، سید میرا محمد فاضل شاہ، سید قطب حسین شاہ، سید گل بادشاہ، سید غامد شاہ، سید عاشق حسین شاہ، مشتاق حسین شاہ، فیاض حسین شاہ، الطاف حسین شاہ، جبیر حسین شاہ، بشیر حسین شاہ، قلب حسنین، نظر حسین شاہ، خادم حسین شاہ، سردار حسین شاہ، احمد حسین شاہ، مشتاق حسین شاہ، گل بادشاہ، سید میرا شاہ، سید باقر شاہ اور یا اللہ انہاں دی جڑی اولاد انہاں دی جڑے بچے دنیا تو گئے انہاں دی روحاں نوں سیلے ثواب کردے ہیں. اور سید محمد شاہ دے روح نوں سیلے ثواب کردے ہیں. سید ریاض شاہ نوں سیلے ثواب، سید فدا شاہ دے روح نوں سیلے ثواب کردے ہیں. یا اللہ جی میری دادی جی، میرے دادی جی، میرے نانی جی، میرے نانا جی، میرے چارے خالہ جی، میرے پھوپھی جی، میرے پھوپھڑا، میرے مامی ماما اور نعیم شاہ اور انہاں دے والدین دے روح بھی سیلے ثواب کرن، جننے بھی انہاں دے بھائیاں دے روح بھی اور انہاں دے جننے بھی خاندان دے دنیا سب ماگن سب مومن مومنات دی روحاں نوں بھی سیلے ثواب کردے ہیں. یا اللہ جی گلنار پٹھان دے روح نوں سیلے ثواب کردے ہیں. فضل اللہ دے روح نوں سیلے ثواب کردے ہیں. قادر دے روح نوں سیلے ثواب کردے ہیں. یا اللہ صوفی محمد اسلم اور انہاں دے والدین صوبیدار بشیر اور انہاں دے والدین بابا بھولا ٹھیکیدار اور انہاں دی بیوی اور انہاں دے خاندان دے جننے بھی آلے دوالے دفن انہاں دے روح نوں بھی سیلے ثواب کردے ہیں. حافظ مقیم دے روح نوں سیلے، بابے میٹھے دے روح نوں سیلے ثواب کردے ہیں. یا اللہ جی میرے بزرگاں دے تعلق والے میرے دادا پاک دے میرا با سرکار دی نسبت و تعلق والے جتھے جتھے بھی دفن انہاں دی روح نوں سیلے ثواب کردے ہیں اور جو انہاں دے ارد گرد دفن انہاں مومناں دی روح نوں سیلے ثواب کردے ہیں. اور بالکل سوچ جڑے ساڈے بزرگ جڑے دفن گرمالے مولا کریم انہاں دی روح نوں سیلے ثواب کردے ہیں اور انہاں دے وسیلے نال جننے بھی اتھے دفن انہاں سب مومن انہاں دی روحاں نوں بھی سیلے ثواب کردے ہیں. یا سلیمان پارس دے روح نوں بھی سیلے ثواب کردے ہیں. پٹھان دے روح نوں بھی سیلے ثواب کردے ہیں. مسجد دے روح نوں بھی سیلے ثواب کردے ہیں. غزے دے روح نوں بارک دے روح نوں بھی سیلے ثواب کردے ہیں. یا پروردگار عالم جننے بھی بزرگان دین ان سب مومناں دی روح بالکل میرے والد گرامی رحمۃ اللہ پاک دی روح سیلے ثواب کردے ہیں. حضور میرا پاک رحمۃ اللہ پاک دی روح سیلے ثواب کردے ہیں. حضور دے آلے دوالے جننے بھی دفن سب مومن مومنات دی روح بھی سیلے ثواب کردے ہیں. حضور قبلہ عالم سرکار میرے پیرو مرشد سید ضیاء الاسلام سرکار رحمۃ اللہ پاک دی روح سیلے ثواب کردے ہیں. حضور دے وسیلہ جمیلہ دے نبی خصوص آپ دی والدہ ماجدہ آپ دے والد گرامی اپنی دادی پاک دادا پاک اور آپ دی زوجہ اور آپ دی پھوپھی جی اور آپ دے ماما جی اور آپ دے تینوں بھائی چاند پیر فخر اور احمد رضا دے روح نوں سیلے ثواب کردے ہیں. اور آپ دے مریدین دے روح نوں سیلے ثواب کردے ہیں اور جننے بھی آلے دوالے آپ دے دفن سب مومناں دی روح نوں سیلے ثواب کردے ہیں. حضرت ابراہیم حضور خواجہ حمید الدین سیالوی، حضور خواجہ قمر الدین سیالوی، حضرت ضیاء محمد دین شمس العارفین، شاہ سلیمان طوسوی، حضور خواجہ نور محمد مہاروی فخر جہاں، حضرت پیر اسماعیل شاہ، محمد حسین شاہ، غنور حسین شاہ، عثمان شاہ میاں شیر، محمد شرک پوری، بابا فرید بختار کاکی، صبر صاحب کلی، عثمان ہرونی، حضور خواجہ محی الدین چشتی، حضور نظام الدین اولیاء باقی باللہ، اعلیٰ حضرت فاضل بریلوی تاج و شریعہ، میاں میر صاحب میر خسرو، حضور داتا گنج بخش دمنی علی سرکار، میاں منگ بخش امام بری سرکار، لال شاہ بادشاہ شہباز کلندر، بہاؤدین زکریہ ملتانی شاہ، رکن عالم شاہ شمس تبریز، حضرت شہاب الدین سروردی رحمۃ اللہ علیہ سیلے ثواب کردے ہیں. حضرت سلطان باہو، حضرت با یزید بستامی، حضرت جنید بغدادی، مولانا روم، امام غزالی، امام شافعی، امام امر، امام یوسف، امام ابن غزالی روم سیلے ثواب کردے ہیں. حضرت سلیم چشتی دے روم سیلے، بندہ نواز دے روم سیلے ثواب، خواجہ نصیر دہلوی رحمۃ اللہ، مجذب ثانی رحمۃ اللہ، اسماعیل دہلوی رحمۃ سیلے ثواب کردے ہیں. یا پروردگار حضرت
ਬਾਬਾ ਵਾਰਸ ਦੇ ਰੂਹ ਨੂੰ ਸੈਲੇ ਸਵਾਬ, ਬਾਬਾ ਤਾਜੁਦੀਨ ਦੇ ਰੂਹ ਨੂੰ ਸੈਲੇ ਸਵਾਬ ਕਰਦੇ ਹਾਂ, ਹਜ਼ਰਤ ਬਾਬਾ ਬੁੱਲੇ ਸ਼ਾਹ ਦੇ ਰੂਹ ਨੂੰ ਸੈਲੇ ਸਵਾਬ ਕਰਦੇ ਹਾਂ, ਹਜ਼ਰਤ ਬੂ ਅਲੀ ਕਲੰਦਰ ਦੇ ਰੂਹ ਨੂੰ ਸੈਲੇ ਸਵਾਬ ਕਰਦੇ ਹਾਂ, ਜਾਂ ਪਰਵਦਰ ਮਰੂਫ ਕਾਕੀ ਰਹਿਮਤੁல்லாਹ, ਹਜ਼ਰਤ ਸ੍ਰੀ ਸਤੀ ਰਹਿਮਤੁல்லாਹ ਦੇ ਰੂਹ ਨੂੰ ਸੈਲੇ ਸਵਾਬ ਕਰਦੇ ਹਾਂ, ਹਜ਼ਰਤ ਬਲਾਉਦ ਗਨਾ ਰਹਿਮਤੁல்லாਹ ਦੇ ਰੂਹ ਨੂੰ ਸੈਲੇ ਸਵਾਬ ਕਰਦੇ ਹਾਂ, ਮਾਈ ਰਾਬਿਆ ਬਸਰੀ, ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਦਮ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਨੂੰ ਸੈਲੇ ਸਵਾਬ ਕਰਦੇ ہیں, پیر میر علی شاہ، پیر حیدر علی شاہ، پیر مراتب علی شاہ، پیر کبیر علی شاہ، پیر لاؤدین صدیقی اور جننے بھی انہوں نے خاندان دے بزرگ دنیا سرماگ نو سیلے ثواب کردے ہیں، ممتاز قادری، علم دین شہید عامر چیمہ اور آصف فرید درونی بھی سیلے ثواب کرتے ہیں، یا حضرت ویسے کرنی، حضرت بلال، حضرت سلیمان فارسی، حضرت حمزہ، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے درونی بھی سیلے ثواب کرتے ہیں، اور جن نے سلسلے طریقے سے چشتیہ، نقشبندیہ، سربندیہ، ویسیہ، قادریہ، شاذلیہ اور جن نے بھی نبی تربیت دنیا سرماگ نو سیلے ثواب کرتے ہیں، حضرت شاہ دولا ولی دریائی رحمۃ اللہ درون سیلے ثواب کرتے ہیں، عبداللہ شاہ غازی رحمۃ اللہ درون سیلے ثواب کرتے ہیں، شہباز کلندر درون سیلے ثواب کرتے ہیں، یا اللہ جی جن نے بھی اولیاء اعظام بزرگان دین مومن مومنات پہلیاں امتاں دے روزے محشر تک آنے والی سرکار دی ساری امت دے سب مومن مومنات اولیاء اعظام بزرگان دین صحابہ صحابیات دے روح سیلے ثواب کرتے ہیں، اور انہاں بزرگان دے وسیلہ جمیلہ دے جنہاں جنہاں دوستاں بیٹیاں نے پڑھ کے دیتا ہے، اور جنہاں دی نیت نو پڑھ دے جنہاں نوں سیلے ثواب کرنا چاہندے ہیں، پروردگار تسی سب نوں جان دیو، یا مولا کریم انہاں سب مومن مومنات دی روحاں نوں سیلے ثواب کردے ہیں، یا اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت فرما آمین۔ یا اللہ حاجی ریاض صاحب دے بالخصوص والدین اور انہاں دی دادی دادا اور نانی نانا اور جو بھی انہاں دے خاندان دے دنیا سور ماگن بالخصوص انہاں دی زوجات دے روح نوں سیلے ثواب کردے ہیں، یا پروردگار عالم شعیب دی بیوی دے والد دے روح نوں بھی سیلے ثواب کردے ہیں، یا پرور جو بھی انہاں دے خاندان دے دنیا سور ماگن سب مومنات دی روحاں نوں بھی سیلے ثواب کردے ہیں، حاجی پرویز صاحب نوں انہاں دے والدین دادی دادا اور انہاں دے بچیاں دے مامے دے روح نوں سیلے، انہاں دی بیوی دے والدہ دے روح نوں بھی سیلے ثواب کردے ہیں، اور انہاں دی نو دے والد دے روح نوں بھی سیلے ثواب کردے ہیں، فیاض دی مولا کریمہ والد دے روح نوں سیلے ثواب کردے ہیں، یا پروردگار عالم دی بیوی دے روح نوں سیلے ثواب، بھائی دے روح نوں بھی سیلے ثواب کردے ہیں، اور جو بھی دے خاندان دا دنیا سب ماگن سب مومناں دی روح اجی یا مولا کریمہ جننے بھی مولا کریمہ دوست بیلی پڑھ کے ذکر کر کے دیندے سب مومن مومنات دی روحاں دے خاندان دی روحاں سیلے ثواب کرتے ہیں، یا مولا کریمہ یونس بالخصوص مولا کریمہ انہاں دے والدین دادی دادا نانی نانا دے روح سیلے، انہاں دے بھائی دے روح سیلے ثواب، انہاں دے بہنوئی دے روح بھی سیلے ثواب کردے، انہاں دی بیوی دے بھائی دے روح بھی سیلے ثواب کردے، بعد مولا کریمہ اور جو بھی انہاں دے خاندان دا دنیا سب ماگن سب مومن مومنات دی روحاں نوں سیلے ثواب کردے ہیں، یا اللہ جی نے سب دی قبر تے کروڑا حال عطا فرما، آمن بھٹی دے بالخصوص چاچا دے سسو ماں اور سسر دے روح بھی سیلے ثواب کردے ہیں، اور انہاں دے جو بھی خاندان دے دنیا سب ماگن سب مومن مومنات دی روحاں نوں سیلے ثواب کردے ہیں، اور انہاں دی دادی دادا نانی نانا اور جو بھی انہاں دے خاندان دے دنیا سب ماگن سب مومناں دی روحاں نوں بھی سیلے ثواب کردے ہیں، بالخصوص مولا کریم بالخصوص نعیم دے والدین دے روح نوں سیلے ثواب کردے ہیں، اور انہاں بچہ انہاں دا فوت ہویا ہے، یا اللہ دا 40ویں صبح مولا کریم بالخصوص اس بچے دے روح نوں بھی سیلے ثواب کردے ہیں، اور یا اللہ او دے والدین نوں صبر و استقامت بھی عطا فرما، اور دا یا اللہ جی انہاں کو بہتر جیا بدلہ بھی عطا فرما، یا مولا کریم اپنے پیارے محبوب دے صدقے انہاں دے سسر دے روح نوں بھی سیلے ثواب کردے ہیں، یا پروردگار عالم جو بھی انہاں دے خاندان دے دی مشیرہ دے خاندان دے دین سب مومناں دی روح نوں سیلے ثواب کردے ہیں، اور سب دے درجات دی بلندی عطا فرما، یا اللہ نبی دے مولا کریم دی بیوی دے بھائی دے مولا کریم روح نوں سیلے ثواب کردے ہیں، اور جو بھی دے خاندان دے دنیا سر ماگن انہاں سب مومناں دی روحاں نوں بھی سیلے ثواب کردے ہیں، یا مولا کریم جنے جڑے دوست بھی اس محفل شریف وچ آمدن اور چلے گئے دنیا تو مولا کریم بالخصوص انہاں مومناں دی روحاں نوں بھی سیلے ثواب کردے ہیں، ساڈے نال بیٹھ کے تیرے پیارے محبوب دا ذکر پاک کردے سن، یا پروردگار عالم اس ذکر دے صدقے یا اللہ انہاں دی بخشش فرما دے، اور انہاں دی قبر تے کروڑاں رحمتاں فرما، اور انہاں دے اگے دیاں ساریاں منزلاں نوں آسان فرما دے، یا مولا کریم اپنے پیارے محبوب دے صدقے اپنی رحیمی اور کریمی دے صدقے فیصل دی والدہ دے بالکل روح نوں سیلے ثواب کردے ہیں، اور حاجی رضا صاحب دے والدین دے روح نوں بھی سیلے ثواب کردے ہیں، اور جو بھی انہاں دے خاندان دے دنیا سر ماگن سب مومناں دی روحاں نوں بھی سیلے ثواب کردے ہیں، یا مولا کریم ڈاکٹر منان آصف ہے انہاں دے خاندان دے بالخصوص انہاں دے والدین جو دنیا سر ماگن روح نوں بھی سیلے ثواب کردے ہیں، اور عرفان او دے خاندان دے وچ جننے دنیا سر ماگن مولا کریم انہاں دی روح نوں بھی سیلے ثواب کردے ہیں، اور بابا جی انہاں دے خاندان دے وچ جننے دنیا سر ماگن سب مومناں دی روحاں نوں بھی سیلے ثواب کردے ہیں، آمین، یا مولا کریم سب دی بخشش فرما دے، سب دی بخشش فرما دے، سب دی بخشش فرما دے، راجہ نصیر ہے، یا پروردگار عالم اور انہاں دی بھابی اور انہاں دا ماما یا اللہ انہاں دی روح نے بھی سیلے ثواب کردے ہیں، یا اللہ انہاں نے بھی درجات دی بلندی، بابا ہے دی بیوی انہاں دے والدین اور انہاں دے پیر و مرشد زندہ پیر دے روح نے بھی سیلے ثواب کردے ہیں، یا مولا کریم اپنے پیارے محبوب صدقے انہاں دی بخشش فرما دے، یا مولا کریم اپنے پیارے محبوب دے جوڑیاں پاکاں دے صدقے یا اللہ ظہیر دی بالکل والدہ اور دی بیوی دی والدہ دے روح نے بھی سیلے ثواب، انہاں دے پیر و مرشد دے روح نے بھی سیلے ثواب کردے ہیں، اور جو بھی انہاں دے خاندان دے دنیا سب ماگن روح نے بھی سیلے ثواب کردے ہیں، یا اللہ
اپنی رحمت اپنا کرم اور اپنا فضل فرما کے سب بھی بخشش فرما دے یا مولا کریم اکرم ہے مولا کریم دی وسیلہ دے دنیا سارے ثواب کر دیا اور جو بھی نہ خاندان دا دنیا صبر ماٹم دی سے محبوب ہے یا اللہ جن بھی دوست دی محفل چیز چاہندے اور جنہاں بدو کہندے رہندے مولا کریم سب انہاں مومن مومنات دی روحاں نو سارے ثواب کردے ہیں یا اللہ خوف دی روح نو بھی سارے ثواب کردے ہیں یا پروردگار عالم اپنے پیارے محبوب دے جوڑیاں پاکاں دے صدقے یا اللہ اسلم دے روح نو بھی سارے ثواب کردے ہیں خالق دے روح نو بھی سارے ثواب مہدی دے روح نو بھی اللہ دیتا دے روح نو بھی چودھری دی بیوی دے روح نو بھی سارے ثواب کردے ہیں اور یا پروردگار عالم بشرا دا والد اور دی خاوند دا والد او دی روح نو بھی سہلے ثواب کردے ہیں یا اللہ اللہ دیتا دے روح نو بھی سہلے ثواب کردے ہیں یا پروردگار خالق دے روح نو بھی سہلے ثواب کردے ہیں بشیری دے روح نو بھی سہلے ثواب کردے ہیں یا مولا کریم اللہ علیہ دی بہن دے روح نو بھی سہلے ثواب کردے ہیں یا مولا کریم جننے بھی دوست بیلی مولا کریم اپنے پیارے محبوب دے جوڑیاں دے صدقے کہندے رہندے یا اللہ انہاں دی بخشش فرما آمین یا اللہ انہاں دی اگے دی ساری منزلاں آسان فرما کروڑ کا صدقہ سمجھا نال پڑھو نصیب عطا فرما یا اللہ عبد الواحد دی مشیرہ دے والدین دی دنیا فرما کے انہاں دی روح بھی سہلے ثواب کردے ہیں یا اللہ انہاں دی منزلاں اگے دیاں آسان فرما دے یا مولا کریم جننے بھی دوست بے دی اس محفل وچ اج حاضرن بالخصوص جو بھی انہاں دے خاندان دا دنیا سے فرما گیا انہاں سب مومناں دی روح سہلے ثواب کردے ہیں اور یا اللہ انہاں سب دی تربت تے کروڑاں رحمت فرما اور حضور دے جوڑیاں پاکاں دے صدقے یا اللہ ساڈا بھی خاتمہ بال ایمان کری یا اللہ بالخصوص میاں نیو بالخصوص دی روح سہلے ثواب کردے ہیں اور غلام رسول دے روح بھی سہلے ثواب کردے ہیں یا پروردگار عالم اپنے محبوب دے صدقے ساڈا خاتمہ بھی ایمان کری یا اللہ ساڈے اگلے پچھلے صغیرے کبیرے گناہ معاف فرما یا اللہ اپنی رحمت اور اپنا کرم اور اپنا فضل فرما کے سب دی بخشے فرما اور یا اللہ بالخصوص مولا کریم کامران مرید دی والدہ دے روح میں سہلے ثواب کردے ہیں اور دی بیوی دے خاندان دے جنہیں دنیا صدقے میاں وارث ہے او دی بیوی دے والدین دی شورما کے یا امجد بٹ ہے انہاں دے والدین اسلم ہے او دے یا اللہ جننے بھی دوست بیلی پڑھ کے دیندے یا اللہ سب دے خاندان دے جننے بھی دنیا ٹر گئے سب دی بخشے آمین یا پروردگار اپنے پیارے محبوب دے صدقے ساڈے گناہاں جس چاہے تے نیکیاں بدلی کر دے تو ہر چیز تے قادر ہے تے بڑا رحیم تے بڑا کریم ہے یا اللہ ساڈے سارے مومن مسلماناں دا خاتمہ بال ایمان کریم مرن تو پہلا سرکار صلی اللہ دیدار تو مشرف فرمائی یا اللہ قبر دے عذاب تو محفوظ فرمائی روزے محشر اپنے اپنے پیارے محبوب دی پاک بارگاہ دی شرمندگی تو بچائی یا اللہ جویں دنیا تے ساڈے گناہاں تے پردے پائے روزے محشر بھی ساڈے گناہاں تے پردے پایو شر شیطان شر خناس شر منافقین تو محفوظ فرما یا اللہ سانو اپنے ادب والیاں چوں کریں سانو بے ادبا تو محفوظ فرمائی یا اللہ اپنے پیارے محبوب دے صدقے سانو انہاں چوں کری جنہاں تے تیرا انعام ہے یا اللہ سانو ساڈے حال تے نہ چھڈ یا اللہ سانو اس طرح دا انسان بنا دے جس طرح تو تیرا پیارا محبوب چاہندا ہے یا مولا کریم اپنے پیارے محبوب دے جوڑیاں پاکاں دا صدقہ پاکستان عراق ایران فلسطین چچنیا سوڈان غزہ یمن سیریا برما فلسطین کشمیر یا اللہ بالخصوص فلسطین دے مسلماناں دی غیب تو مدد فرما اور انہاں فتح نصیب عطا فرما کشمیر دے مسلماناں نوں آزادی دی نصیب عطا فرما اور بالخصوص پاکستان دے انہاں گندے سیاستداناں تو سانو نجات بھی عطا فرما اور یا اللہ انہاں نوں ذلیل و رسوا بھی فرما اور یا اللہ اپنے پیارے محبوب دے صدقے جنیاں گندیاں سوچن اور خیال یا مولا کریم ساری دنیا دے اوتے انہاں نوں زہر فرما دے اور یا اللہ انہاں دی انجام تک پہنچا یا اللہ عمران دی حفاظت فرما اور ایمان دی غیب چ فضل فرما کہ مولا کریم نوں رہائی بھی نصیب عطا فرما اور انہاں اوتے انہوں فتح بھی نصیب عطا فرما اور جننے بھی پاکستان دے رہن والے انہوں عقل اور شعور بھی عطا فرما حق دا ساتھ دینے دا مالک تو رازق تو پالنا والا تو یا اللہ نہ تیرا جب دن رحیمی کریمی تینوں مند سارا کوئی کر دیں تے انہاں گندے لوگاں نوں انہاں نے یا مولا کریم اپنا پیشوا سمجھے ہے یا مولا کریم رازق تو ہے مالک تو ہے پیدا تو کرنے والا ہے تیری اجازت بغیر کسی کک دے ہلنے دی مجال نہیں تیرا فضل تیری رحمت تیرا کرم نہ ہوئے تے عقل بندے نوں شعور نہیں آندا یا اللہ سانو نیک ہدایت عطا فرما اور انہاں گندے لوکاں نوں نجات عطا فرما اور نیک نیت لوکاں نوں مولا کریم ترقیاں عطا فرما کے اپنے پیارے محبوب دے صدقے کامیابیاں نصیب عطا فرما اور مسلمان جتنے پریشان ہے کفر دے مقابلے مسلمانوں نوں عزت دی زندگی عطا فرما اور نہ مسلمانوں نوں اتفاق اور محبت عطا فرما یا رحیم یا کریم یا رحیم یا کریم یا رحیم یا کریم یا پروردگار اپنے پیارے محبوب دے جوڑیاں پاکاں دا صدقہ اپنی رحیمی اور کریمی دے صدقہ بچیاں بڑیاں پریشان رشتیاں باتی جلے نے بیٹیاں دے بہتر رشتے عطا فرما دے والدین پریشان بھائی پریشان بنیامین شیرہ دے بہتر رشتے عطا فرما او دے مسلمان دی بلندی عطا فرما دی والدہ دی درجات دی بلندی بھی عطا فرما اور یا پروردگار عالم بشر ہے او دے بچیاں دے کاروبار دی زندگی برکت عطا فرما انہاں دی مشکلاں انہاں دی پریشانیاں بچیاں نوں بیماریاں تکلیفاں دور فرما اور یا مولا کریم
اپنے پیارے محبوب دے جوڑیاں پاکاں دے صدقے یا اللہ فیاض دے بچے دا بالخصوص دے بچے دے مطلب والا کریمہ جنی بھی راج رکاوٹ ہے انہوں دور فرما آمین اور دے سارے معاملے آسانی پیدا فرما کے دے آمن دا اتنے کوئی بہتر یا اسباب پیدا فرما یا مولا کریمہ ان دی مشکل نو آسان فرما دے یا مولا کریمہ اپنی رحمت اور اپنا کرم و فضل فرما اور جنہ دوستاں میریاں کاغذ پڑھائی کی دن جو بھی معاملات امتحان دیتے ہیں یا اللہ سب نو کامیابی نصیب عطا فرما یا اللہ سربراہ دے والدین دے درجات دی بلندی عطا فرما ان سے تنور نیک اور صالح بیٹا بھی عطا فرما یا اللہ بالخصوص مولا کریمہ نادرہ مولا کریمہ انہوں نیک اور صالح اولاد عطا فرما یا اللہ علی موسی علی بیٹی مولا کریمہ انہوں نیک اور صالح اولاد عطا فرما یا اللہ محمد علی انہوں نیک اور صالح اولاد عطا فرما اور وہ والدین دادی دادا ننگیاں دے روح نو صالح ثواب کر دیں یا اللہ اودی مشکل اودی پریشانی تکلیف نو دور فرما رائیاں والیاں بیٹیاں مولیاں کریمہ انہاں نو نیک اور صالح اولاد عطا فرما یا اللہ جننے بھی بے اولاد نے سب نو نیک اور صالح اولاد عطا فرما یا اللہ شعیب دے کاروبار دی برکت عطا فرما اور انہاں سارے بھائیاں نو اپنے اتفاق اور عطا فرما ویس ہے مبین ہے وسیم ہے یا پروردگار عالم انہاں دے والد ریاض صاحب مولا کریم انہاں نو خدمت کرنی نصیب عطا فرما انہاں دی اور یا اللہ آپس انہاں اتفاق اور محبت عطا فرما یا اللہ انہاں دے والد نو انہاں دے بچیاں تے بہت ساریاں خوشیاں عطا فرما یا اللہ بالخصوص مولا کریم سیرت فاطمہ نو او دی بچی او دی ہمشیراں نو سارے نو صحت کلی عطا فرما یا اللہ انہاں دی صحتاں عمراں چ برکت عطا فرما نبی پاک علیہ السلام دی انہاں نو الفت اور محبت عطا فرما اور راج نصیب کے بچیاں دے اوتے بھی اپنی رحمت اور اپنا کرم و فضل فرما یا اللہ جننے بھی دوست بے دین مولا کریمہ تیرے پیارے محبوب دا ذکر پاک کر کے دیندے یا اللہ اپنے محبوب دے صدقے انہاں نو اپنے محبوب دی الفت اور محبت عطا فرما یا مولا کریم امر ندیم دے والدین نو صحت تندرستی دے بچیاں دے بھی کرم فرما دے خاندان دے جننے ٹر گئے دنیا انہاں دی بھی درجات دی بلندی عطا فرما یا رحیم یا کریم یا ارحم الراحمین خیر الراحمین یا سمیع یا بصیر یا سمیع یا بصیر یا اللہ جی بالخصوص میری اماں جی نو صحت پوری عطا فرما یا اللہ جی انہاں دی صحت انہاں دی عمر دے وچ برکت عطا فرما یا اللہ انہاں دا سایہ ساڈے تے دے رکھے مدائم رکھی یا اللہ جی بالخصوص میری بیٹی نو صحت تندرستی عطا فرما اور بالخصوص میری بیوی نو صحت تندرستی عطا فرما اور یا اللہ دے والد نو بھی صحت تندرستی عطا فرما اور دی ہمشیراں نو اور میرے بچیاں نو بھی صحت کلی عطا فرما اور ظہیر دے والد نو بھی صحت تندرستی عطا فرما حاجی ریاض حاجی پرویز انہاں دی بیوی یا انہاں نو بھی صحت تندرستی یونس انہاں دے بھائی نو بھی صحت تندرستی اور انہاں بچیاں جڑیاں کوئی بیمار نہیں ہوندیاں انہاں بچیاں نو بھی صحت تندرستی عطا فرما فیصل نو صحت تندرستی حاجی رضا صاحب انہاں دے کاروبار دی برکت عطا فرما شبیر دے کاروبار دی برکت عطا فرما شعیب دے کاروبار دی سب دوستاں میریاں یونس صاحب سب دوستاں میریاں دے کاروبار اور رزق دے وچ برکتاں عطا فرما دے اور یا اللہ بالخصوص یا اللہ نعیم دے گھر دا کوئی بہتر یا اسباب پیدا فرما دے اور یا مولا کریم جو بھی کوئی رکاوٹ ہے انہوں دور فرما یا اللہ جس مشکل نو آسان فرما دے یا کریم یا رحیم یا ارحم الراحمین خیر الراحمین یا سمیع یا بصیر یا سمیع یا بصیر یا سمیع یا بصیر اور نبی دی بیوی نو اسے تندرستی عطا فرما اور یا اللہ جنیاں بچیاں نو دام کرنے مولا کریم اپنے کلام پاک دی انہاں نو برکت عطا فرما کے صحت کلی عطا فرما دے یا جڑے دوست بیلی لنگر شریف دا اہتمام کر دین یا مولا کریم تیرے دیتے تیری بارگاہ وچ پیش کر دین یا اللہ ان قبول فرما کے یا اللہ ان دے مال اور دولت اور رزق دے وچ برکتاں عطا فرما دے یا پروردگار اپنا اپنے پیارے محبوب دا ہی محتاج رکھی ہر غیر دی محتاجی تو محفوظ فرمائی یا اللہ سانو اپنے چنگے نیک لوگاں وچ شامل فرما لے یا اللہ اپنی رحمت اور اپنا کرم اور اپنا فضل فرما دے سانو ساڈے حال تے نہ چھڈ یا اللہ سانو اس طرح دا انسان بنا دے جس طرح تو تیرا پیارا محبوب چاہندا ہے یا اللہ در مصطفیٰ دی اپنی بارگاہ دی سانو سارے مومن مسلماناں نال ساڈے بچیاں نوں بھی بار بار حاضریاں نصیب عطا فرما یا مولا کریمہ اپنی رحمت اور اپنا کرم اور اپنا فضل فرما یا اللہ جو عرض کیتی انہوں بھی قبول فرما لو تے جو اسی نہیں مانگ سکے ساڈے دی بہتر اپنے محبوب دا صدقہ عطا فرما آمین ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب النشر وقنا عذاب حساب الميزان استغفر الله ربي من كل ذنب وتوب الیہ اللهم اجرنی من النار اللهم اجرنی من النار اللهم اجرنی من النار یا اللہ مولا کریم محسن دی والدہ دی روح بھی سہلے ہو دی سسر دی روح بھی سہلے ثواب کرتے ہیں یا پروردگار عالم میرے پیرو مرشد کے بچیاں میں آپس اتفاق اور محبت عطا فرما یا اللہ اپنے پیارے محبوب صدقے نوری نوی کامیاب میری ہمشیرہ گام دی بد عقیدگیاں بھی دور فرما اور یا اللہ اپنے بزرگاں
انہوں نے عقائد تے چلنے دی انہوں نے سمجھنے دی توفیق عطا فرما اور مرن تو پہلا انہوں نے پکی سچی توبہ بھی نصیب عطا فرمائی اور یا اللہ جو دنیاوی معاملہ چ انہوں دی رکاوٹاں پریشانیاں دور فرما یا اللہ ذاکر نو رہائی نصیب عطا فرما یا اللہ اس مشکل نو آسان فرما دے یا پروردگار اپنی رحمت اور اپنا کرم اور اپنا فضل فرما دے یا کریم ہو یا رحیم ہو یا ارحم الراحمین خیر الراحمین یا سمیع ہو یا بصیر یا سمیع ہو یا بصیر یا سمیع ہو یا بصیر ربی جعلنی مقیم الصلاۃ و من ذریتی و من ذریتی و من ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی ربنا اغفر لی ولوالدی ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب سبحان ربک رب العزت عما یصفون سلام المرسلین والحمد للہ رب العالمین. کہتے رہتے ہیں بندے تیرے دعا کے واسطے یا اللہ جی بالخصوص مولا کریمہ کرم داد دی بیٹی نو نیک اور صالح اولاد عطا فرما اور انہوں بھی نیک اور صالح بیٹا عطا فرما اور بالخصوص یا اللہ انہوں دے مکان دا جو معاملہ ہے یا اللہ انہوں دی غیب چو مدد کرنے اس مکان اپنے اس کو مولا کریمہ انہوں نے حاصل کرنے کی توفیق عطا فرما یا اللہ انہوں دی مشکلاں اور انہوں دی پریشانیاں تکلیفاں نو بھی دور فرما. سبحان ربک رب العزت عما یصفون سلام المرسلین والحمد للہ رب العالمین. کہتے رہتے ہیں بندے تیرے دعا کے واسطے پوری کر دے ہر بے کسو مجبور دی بے حق لا الہ الا اللہ محمد رسول اللہ برحمتک یا ہوں فاتح شریف پڑھ لو جی دی واقعہ دی چھوڑ دے اردو کا بہت ہو جاتا ہے اس کو تو کرو